شہر دی کامیابی راز ہے دوستو واللہ با خدا میرا دل بہت خوش ہو رہا ہے کہ محسوس اس طرح ہو رہا ہے جیویں 10,000 دا مجمع بیٹھا ہے اور میں انواس مبارک باد دینا جناب زوار بھوجوانا صاحب نو کہ تہاڈا مشاعرہ الحمدللہ کامیاب ہے اور زوار واسطے اور ساری انتظامیہ واسطے بلکہ پورے پنڈ واسطے ایک بار زور تال بڑی مہربانی ہوندا علم ملازم فٹ وجنا ہے نہ اتنا پیار ودھائیا بھاویں بے شک میرے خون دا نہ سنگ اپنے واگ نبھائیا تے اون دے یکدم بدل مزاج گئے او جیڑا ہر دکھ سکھ دا سائیا او اگ ہجر دی بڑدی اے تیرے ہی پرگ دا سے کدائیا ہن اسی طرح جس طرح شرف علی شرف نے داد لئیے میں یقین نال اکھسا کہ انشاءاللہ عزیز ہن جڑی استری مدد سکھن دے رہا ساڈی پیاری سہیلی بہت ہی اچھے لکھاری خوبصورت سوچن کرن شہر او بھردو ہے سورج ایک نئے انداز دے وچ اپنی شاعری نو پیش کرن والے میری مراد تہاڈی پرزور تالیاں دے وچ نوجوان لکھاری جناب محسن حیات گجر صاحب پرزور تالیاں جناب محترم جی جیڑی رات 18 سال دی گزری اس رات نو چیتے رکھی جیڑی عرش تے ہوئی مخلوق تو وکھرے ملاقات نو چیتے رکھی اور نالے طالب تے مطلوب دی موسم گل بات نو چیتے رکھی جے شوق ای جنت جاون دا سادات نو چیتے رکھی جے شوق ای جنت جاون دا سادات نو چیتے رکھی انہیں تواڈے ذوق نو مد نظر رکھ دیاں تے استاداں دے حکم دی تعمیل کر دیاں کہ پھر تیر ظالم جو مارے مینوں چک جاندے تے چنگا نا جے اکھیاں چوں بھورے اتھرو رک جاندے تے چنگا نا جے اکھیاں چوں بھورے اتھرو کشمیر دلو جے اکھیاں چوں بھورے اتھرو رک جاندے تے چنگا نا ساں دے سفر وچ پہلو موسم دکھ تے درد ہزاراں نے زندگی دے ہن بکیا سا وی مک جاندے تے چنگا نا زندگی دے ہن بکیا سا وی مک جاندے تے چنگا نا انہیں میں ایتھوں شروع کردا پیاں کہ کدی گین اچ فقط اسی آسے آج ڈھیر جناب دے سائیں کدی گین اچ فقط اسی آسے آج ڈھیر جناب دے سائیں بختان تے مان تے سنگت دیاں تائیں سجن چا کپیاں لائیں بسم اللہ جی بھائی محمد یار صاحب بختان تے مان تے سنگت دیاں تائیں سجن چا کپیاں لائیں نبیاں دا موسم شرم مرین دائے تائیں نو پچ گئے ود دے تائیں تیرے نال رکیب دے جشن چراغا مجبور دے لے کھچ ڈھائیں کہ ساڈی ہار اچ جیت جناب دی آئی اساں ہار کے آکھیا ہے ٹھیک ہے تہاڈا ہر ایک مسئلہ زندگی دا حل کر کے آکھیا ہے ٹھیک ہے کیوں تیتھوں نکھڑ کے موسم پوریاں دتیاں نوں جتیاں دے شوکے سچ رکھیاں اساں جو کستوریاں دتیاں اسی جتنے ہی رہے آئے ترلیاں تے انہاں اتنیاں دوریاں دتیاں اک تھک تے موسم لب چاسی تے انہاں انج مجبوریاں دتیاں ساڈے سر تا اج کل دشمن ہے جینوں کٹ کے چوریاں دتیاں ہے دوست ذرا دیکھ میں ہارا تو نہیں میرا سر بھی پڑا ہے میری دستار کے ساتھ اسی جت کے موسم جت نہ سکے انہا ہر کے ہار نہ منی اساں عمر نہیں بھائی چا تر لیاں تے ساڈی کئی سرکار نہ منی کی ہو جا تے چارے وال کھول کے آ گل وچ گئے جدا خود مختار نہ منی سر بچن دے سائے جائے تکوے ہم سر دی دستار نہ منی بابا یاسین شہرازی کہ ہو گئی پامال جوانی دی تصویر نو ویکھ کے رو پاونا ہو گئی پامال جوانی دی تصویر نو ویکھ کے
رو پونا نال اکثر سنیا خواباں دی تعبیر نو ویکھ کے رو پونا کشمیر دلو اعتبار دی عیب خلافاں لوٹ لئی جاگیر نو ویکھ کے رو پونا تائی موسم الٹ مقدراں دی تاریر نو ویکھ کے رو پونا تائی موسم الٹ مقدراں دی بسم اللہ جی بڑی مہربانی آخری دوڑا جی سائیں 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 تواڈے مزاج نو مد نظر رکھدے ہاں کہ سد ڈھولاں دے وجن تاں دور سنیندے امجد بھوجوانا دی فرمائش آئی کہ سد ڈھولاں دے وجن تاں دور سنیندے بھاویں اندروں کھولے ہوندے بھاویں چیر کے بالیے اکاں دیاں لکڑی بھلا کدن کے کھولے ہوندے سائیں اوے اندروں ڈھیر چلا کوندے جڑے شکلوں بھولے ہوندے راٹھ آخر موسم راٹھ ہوندے گولے آخر